زندہ باد رہے پنجابی، زندہ باد رہے پنجابی۔ ساڈیاں ایہہ تن ماواں، ماں جمن والی، ماں بولی تے دھرتی ماں۔ جس دن اسیں ایہناں تناں ماواں دے خوشامد کراں گے، پہرا دیاں گے، اوہ دن دور نہیں جدوں پنجابی ماں بولی جیہڑی ہے اوہ پرفلت ہووے گی۔ کیونکہ پنجابی جیہڑی ماں بولی اوہ گھر توں شروع ہوندی ہے۔ جیہڑی ماں ہے اوہنے پنجابی نوں مضبوط کرنا ہے اور جیہڑے بچے ہے اوہناں نال پنجابی وچ گل کرنی ہے۔ ہن تسیں دیکھیا ہووے کہ سوانیاں جیہڑیاں ہے یا ساڈی گھر دی رسوئی ہے، پہلے سمیں وچ پراتاں ہوندیاں سی، گلاس ہوندے سی، تھالیاں ہوندیاں سی، چھلے ہوندے سی۔ ہن کی آ گئیاں؟ پلیٹاں آ گئیاں، کپ آ گئے، اس طرح ہور چیزاں آ گئیاں۔ لیکن ساڈا ورثہ جیہڑا ہے اوہ الوپ ہو رہیا۔ کون الوپ کر رہیا؟ اسیں خود الوپ کر رہے ہاں۔ ساڈی جیہڑی پنیری ہے اوہ تہواراں توں دور ہو رہی ہے۔ جدوں اسیں اپنے گھر دے وچ ہر تہوار منانا شروع کر دیاں گے، بچیاں نوں اوہناں تہواراں بارے سمجھ آ جائے گی اور اوہ اپنے آپ پنجابی دے نال جڑن گے۔ اج دی تاریخ دے وچ جے پنجابی نوں بچا رہے آ تے اوہ پرواسی بچا رہے آ، کیونکہ کوئی اخبار ایسا نہیں جیہنوں آرتھک طور تے کوئی مدد ملدی ہوئے۔ جیہڑا وی کوئی اخبار کڈھ رہیا، اوہ اپنے بل بوتے تے کڈھ رہیا اور پنجابی دے پرسار واسطے اوہ پنجابی دے سماگماں نوں پرچلت کر رہیا ہے، پنجابی ماں بولی تے پہرا دے رہیا ہے۔ لیکن اج وی اک گل اس کانفرنس وچ مائنس ہے، جیہڑی میں کہن توں نہیں سکاں گا کہ لپی پارٹ جیہڑا اوہ مس ہے۔ لپی دا کوئی سٹال ہونا چاہیدا سی۔ لپی دی جیہڑی پربھاشا سی، اوہنوں پرفلت کرن واسطے کہتے پھٹیاں یا جیہڑے ساڈے اوڑا ایڑا ایڑی سسا جیہڑی 35 سی، اوہ دکھانی چاہیدی سی۔ پر ایہہ شروعات ہے۔ میں ودھائی دیاں گا احمد رضا نوں جنہاں نے ایہہ شروعات کیتی ہے۔ لیکن اج میں تہاڈے نال ایہہ وعدہ کردا ہاں کہ پنجابی شروع کرن واسطے کسے اک نوں اگے آؤنا پوے گا۔ چاہے تسیں اک کمرے توں شروع کرو، اوتھے قاعدے رکھو اور تسیں انرول کرو بچے۔ اور تہاڈے نال میں وعدہ کر کے جانا ہے، کوئی بندہ انیشیٹ کرے، ایہدا خرچہ اسیں پنجابی دیواں گے۔ اور جے شروع کرو تے ایہدا ادگھاٹن جیہڑا پریڈ کرن واسطے اسیں مڑ آواں گے۔ سو اخیر وچ میں ریپ کردا ہویا ایہہ کہواں گا کہ نوجوان پیڑھی جیہڑی ہے، ایہہ پنجابی بول سکدی ہے، پنجابی لکھ نہیں سکدی، پنجابی پڑھ نہیں سکدی۔ اس واسطے ایہناں دے واسطے سانوں ریسورسز پیدا کرنے پین گے، تاں جا کے ایہہ اسیں کامیاب ہوواں گے۔ نہ بھلیو بولی اپنی نوں، دوجی وی سکھنی ماڑی نہیں۔ جو کرو توہین پنجابی دی، اوہدے نال ساڈی آڑی نہیں۔ دھن واد۔ اشوک جی، اک نویں پیڑھی سوال ایہہ چکدی ہے کہ اودھر جیہڑا ٹرانسکرپٹ ہور ہے، سانوں پڑھنا نہیں آندا، ساڈا جیہڑا